ہیں؟ ہاں۔ اوہنے وی آکھیا نا، میں سچ سنا دینا تینوں۔ ہاں۔ اوہ وی آہندی اے بئی گل جھوٹی دا فائدہ کوئی نہیں، میں وی تینوں سچ ای سنا۔ ہاں، سچ ای سنا۔ کی آہندی اے؟ ہاں۔ کی آہندی اے جی؟ سیتی آکھیا جوگیا روگیا وے، میں سچ دے سخن سناؤں گی وے، کتوں کناں نوں لیک لوا آئی۔ تیرے نک نوں لیک لواؤں گی وے۔ آہندی میں جٹاں دی دھی آں۔ جے توں جوگ دے راگ نوں چھیڑ بیٹھوں، تینوں جٹ جٹالیاں لاؤں گی وے۔ ایہہ کھپری ناد تے ساز تیرے، تے سبھے بھن کے ہتھ پھڑاؤں گی وے۔ تے دو تن سد کے چوبر تد جیہے، تے تیری بھان پت سب لہاؤں گی وے، جیویں رچھ قلندراں گھول پاؤندا، ایس ویہڑے دے وچ نچاؤں گی وے۔ واہ جی واہ۔ تیرے سجرے گھاہ کلیجڑے دے، گلاں تکھیاں نال دکھاؤں گی وے۔ وارث شاہ تیرے بول بولنے دے، لیکھے روز قیامتے پاؤں گی۔ اوہ ماسٹر دے کول تے جانا ای اے نا، جگہ تے پوری۔ اوہدی فطرت دسدی اے تے اوہدی فطرت دسدا پیا اینا کو ایہہ گل وچلی۔ ہن جوگی اوہدی کی فطرت دسدا عورت دی؟ ایہہ مثل مشہور جہان اندر، ایہہ کرم رب دے جیڈ نہ مہر ہے نی، ہنر جھوٹھ کمان لاہور جیہا، اتے کاروں دے جیڈ نہ سیر ہے نی۔ چغلی نہیں دیپال پور کوٹ جیہی، نمرود دی تھاں بے مہر ہے نی۔ نقش چین تے مشک نہ ختن جیہا، یوسف جیہا نہ کسے دا چہر ہے نی۔ تے تیریاں ابتریاں گلاں نوں سمجھیا میں، تیری دھم گراؤں تے شہر ہے نی۔ چشماں چار حیا دی گل ناہیں، تیرے متھے دی تیوڑی قہر ہے۔ میں تاں توڑ 80 دے کوٹ سٹاں، تینوں دس خاں کاس دی ویر ہے نی، بھانت بھانت تیری وچ ہن کامن۔ وارث شاہ دا شیر کی سیر ہے نی۔ اگوں سرکار دا اپنا کلام ہے جی۔ جی۔ سہتی نوں چپ کرنا پیا تے جوگی نوں وی۔ شاہ دا شیر کی۔ واہ۔ اوتھے کون جائے؟ دوواں نوں چپ کرا کے سرکار آپ فرماندے نیں، حافظ صاحب، آپ فرماندے نیں دوواں نوں چپ کرا کے۔ اسیں جدوں کسے تعزیت تے جائی تے آکھی دا نا حکم اللہ دا، تے اگوں آہندے نیں جی من لیا جی۔ ہاں جی۔ سرکار لکھدے نیں، فرماندے نیں، نی حکم پاک اللہ دا من لئیے، وارد ہو جائے تقدیر جتھے، اوتھے دانشمند حیران ہوندے۔ پیش جائے ناہیں تدبیر جتھے۔ حکم منیا اولیاء انبیاء نے، تابع ہوئے نی پیر فقیر جتھے، گھر ایہو ای ماردا جوگی آوے، سیدے ویاہ کے آندڑی ہیر جتھے۔ رو رو کے اج توں کڈھنی اے نک نال حدیث لکیر جتھے، وارث کوڑ مکان تے رجھ رہیوں، ہک دم دی نہیں کلیر جتھے۔ واہ جی واہ۔